تے جوان دے قریب آکے ان دی ماں کو گھننے فرمایا آخری وقت ہے سارا فیصلہ ہے اگر یہ کلمہ نہ چھوڑا قرآن نہ چھوڑا تے اسائی کو بچے سکائے نا سارے ایک پاسے تھی گئے ماروں دیا یہ فرمائے پترا انڈے کی دی میں تیری مدد نہیں کر سکی میں تیرے کیا کر سکتی ہیں بے باورات آؤ مہربانی کر قرآن چھوڑ دے کلمہ چھوڑ دے نہ تے میں خودکشی کرے نہیں آؤ میں آکے بھوک ہڑتال کرے نہیں آؤ اندے علاوہ حال کہیں نہیں میں دا آخری فیصلہ ہی اگر کلمہ چھوڑے نہیں دے تیری مدد کرے نہیں آؤ ورنہ میں تیرے نال نہیں ایویں جوان نے آکے اماں آخری فیصلہ سنوا دیتے میرا آخری فیصلہ بھی سن گیا انہیں کہ ہون شر برف پگے لئیے بھاد دھنی جو لئیے تے منی بیٹھے انہیں رسے کھولین الگ تھی ون ماں کو ڈسا کیا ڈساونا چاندے جوان ہے کہ لکن تھی ضرورت نہیں ماں نال مخاطب تھائے آدھے اماں اگر تیرا فیصلہ آخری ہے تو کچھ نہیں کر سکتی میرا فیصلہ بھی آخری سن آکھے کیڑا فرمائے تم ایک مائی میری ایک جان ہے اگر یہ جیاں کروڑا ماں تے کروڑا جانا بھی قربان کرنے پومن ماں محمد مصطفیٰ تے قربان کر چھڑے میرے بریلی کے تاجدار نے بھی آکھیا کو تو سنا مانچا پر میں نے صحابہ دا نعرہ کرنو تیرے نام پہ جان فدا کرو تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کروڑو جہاں نہیں الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین چند تئیں پہنچنا سوکائے چند کول سدامن بیگالے پانی فرش تے ہر کوئی کٹ گن دے انگلیاں تو کڑھامن بیگالے سج لہدا چڑھدا رہے ویندے اثر تے والا منا بیگالے انسان کلمہ پڑھ گن دے پتھرے کو پڑھا منا بیگالے کریں دیں ودے ہیں ثنا مصطفیٰ دی کریں دیں ودے ہیں ثنا مصطفیٰ دی پسند آ گئی ادا مصطفیٰ دی
کریں دے ودے ہیں سنا مصطفیٰ دی جویں سائیں اکھیں دے اویں رب منے دے جویں سائیں اکھیں دے اویں رب منے دے منا گن منے دے خدا مصطفیٰ دی پسند آ گئی ادا مصطفیٰ دی کریں دے ودے ہیں سنا مصطفیٰ دی دعا ہے حشر وچ خدا آکھ دے دعا ہے حشر وچ خدا آکھ دے کوئی نعت سبقت سنا مصطفیٰ دی کوئی نعت سبقت سنا مصطفیٰ دی پسند آ گئی ادا مصطفیٰ دی کریں دے ودے ہیں سنا مصطفیٰ دی تمام تعریف و توصیف مالک ارض و سما قادر مطلق وحدہ لا شریک دی بارگاہ عالیہ دے اندر جو تمام تعریف و توصیف دے لے کے لکھاں کروڑا درود اور سلام آمینہ دلال امت دے غمخار سید المرسلین خاتم النبیین رحمت للعالمین پیارے محبوب رحیم کریم آقا دی ذات تھے جہدے صدقے رب نے ایک کائنات بڑھائی ہے حمد و صلاۃ تو بعد میری نہایت واجب الاحترام علماء کرام ثنا خان مصطفیٰ قرۂ عظام مشایخ عظام سٹیج تے تشریف فرمائے چمک دے چہرے حضور قبلہ پیر پٹھان دی دردی نوکری کرن والے علماء میرے سردہ تاج ہیں میں اجنبی نہیں اور میرے برادر مجاہد آل سنت درویش عالم دین حضرت علامہ مولانا مفتی بلال احمد صاحب نقش بندی اللہ این مرد کلندر دا سایہ آل سنت تے قائم رکھے جس جذبے اور دلیری دے نال خلوص محبت دے نال اے ادارے دی ابتدا کیتی ہے کوئی باہر دی دنیا دے لوگ نیوے سارے تھو دے رہانا لے ہو میں باہر دا اتنی تیزی دے نال اے اللہ دی رحمت دا سایہ میرے محبوب دی نگاہ کرم ہے میں ایک جملہ آکے کہ دو چیزاں ہوں جن ایک دلیری تے ایک خلوص اے جلے انسان دے اندر آوانجن دے وال دنیا دی کوئی رکاوٹوں دے سامنے کچھ نہیں کر سکتی سب تو پہلا بندہ نکمہ وہ ہے جڑا وسائل دا رونا رون دے سارے بزرگیں نے وسائل دا رونا نہیں روننا انہیں فرمائے وسائل تھی دے راسن تھوڑا کم میں چشمہ لا دیو جھوپڑی لا دیو ابتدا کر دیو کہ بلا مفتی صاحب نے اپنے اسلاف دے طریقے دے چند سالیں دے اندر اے جڑا بہت بڑا ادارہ بنا کے
اہل سنت تے احسان کیتے میری دلی دعا ہے کہ اللہ رب العالمین تمام معاملین جنہیں دا اتھا اپنا حلال رزق لگا پائے یا جڑے کوشش چہن اللہ سب کو دارین جا ساتھ عطا فرماوے اور بڑے بڑے بلڈگاں نظرین کیونکہ تنظیم المدارس اہل سنت دی طرفوں روح اضلاع دے اندر سینکڑوں مدارس دے اندر میں حاضری دے چکا بطور ممتحن میں کو ہر مدرسہ ہر کلاس تقریباً 350 مدارس جتھا میں وانج چکا میرے کو کوئی اگر رپورٹ پوچھے کتھا کتھا کام پیا تھی دے تے میں چوٹی دے مدرسے دے وچوں بے بھی ہیں ایک اے مدرسہ بھی ہے جتھا میں امتحان کی دے میرا دل ٹھار پائے سبحان اللہ نہ آکھا ہے کیونکہ ہو سکتے مطلب کوئی وزن نہ پوئے ہیں میں ایک خوشامتی جملے نہیں اگر کوئی سمجھے تو بے شک سمجھے اہل سنت بچہ یوں کو جے تقسیم تر تقسیم نہ کوئی نسبت دا خیال رہے نہ کہیں دی عزت دا خیال رہے جیدہ جتھا ہاتھ لگ دا پائے وہ لے دا پائے میں کو کہیں کو لو داد گھنر دی ضرورت نہیں میں ممبر تے بہ کے دل دیگال آکھاں دا حقدار ہاں میں در در تے گیا بڑے بڑے انہیں لوگیں کو لو بھی گیا جنہیں دعوتاں کی تین اس واسطے کی دا منہ بند کروں کہ ساری رپورٹ اگو نہ بھیجے اور جہلے کھانا کھامن گئے ہیں دس آیا گئے حضرت اتحادی آمد دی بچہ کو لو پکوان شپیشل آئے کہ سارے حضرت خطیب بھی ہیں تنظیم المدارس نے ممتحن بھی ہیں تاکہ اچھا کھانا پیش کروں لیکن رب کعبہ دی قسم انہیں دا کھانا اندر کچھ بھی نہ حضرت حسال حالات خراب ہیں میں کہ 4 کھانے کھماون کے دے حالات ٹھیک ہیں نبی دے دین دے بچے واسطے تھوڑے حالات ٹھیک نہیں ایو جیاں کہانا میرے سامنے ہیں چلتی پھر دی کیسا لیکن جس وقت میں ادارے دے اندر امتحان گنن آیا رات دے 11 دا ٹائم بچے جاگ دے پہن نیندروں اٹھا کے کاری سے بھیجے دے آئیں رب کعبہ دی قسم میں 2 مدرسے دے امتحان دن جدن کاری سے بچے دے امتحان کی تھے اور میرا امتحان ساختے میں بچے کو آکے پتر ہوں تو نمبر مانگتے میں تے کو نمبر دے مانگتے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ماشاءاللہ ماشاءاللہ عظمت قرآن ماشاءاللہ عظمت قرآن علماء حق زندہ باد عاقب نامی بچہ اتھائی میں کو سنائے میں اون دی ریکارڈنگ تے نہیں کر سکیا میں مدرسے میں کے مثال دیتی ہے سارے جنوبی پنجاب دے صدر انہوں ہو ہی نہیں سکتا کاری حضور بش کریمی 100/100 ڈیوے تے اے دس چوکا نظرانہ ملے میں کہ میں قسم چاہتی ہے میں چائے نہیں پیتی میں ان بچے کو جڑا نمبر دیتے ان دا حق بندہ پیا میں دیتے میں تو کو دسیندہ پیا اگر کوئی معامن بیٹھے کوئی چندہ دیوان والا بیٹھے محبت کرنے والا بیٹھے تو مبارک ہوئے تیرا دیتا سجایا ہے اور میں تقریر شروع کر رہا ہوں آنکھو جو سبحان اللہ اے بچہ تہرہ دا کھڑا نا علماء تے طلباء دا اے پروگرام ہے تے خوش ہونا چاہیے دے میں کہتے میرے کو لو پوچھو جیتا طلباء ہوں تے علماء ہوں سنجھڑ گزرتی کیا ہے عوام کو تے سبحان اللہ اخوا گن دیں برالے میرے بھائی ہیں میری ہر گال دے عیب رکھے نا میں کوئی 1.25 مہینہ تھی گئی تھا تقریران کریں گے آج تک آکھیا کچھ نہیں نے تے بہرحال ہون بھی اللہ کرے سی میرے بھائی پروفیسر غلام مجتبیٰ صاحب میں کو تھپکی لئیے جو سارے نہ دیکھیں تو اپنی تقریر کری اے سارے کولڈ والڈ ہمیں تے میں سمجھ گیا جو اتوارے سے بیٹھیں تے ہون میں تقریر تو کو سنامنی ہے ایک تکلیف کرو تھوڑے تھوڑے قریب تھی ہو جڑے ساتھی اندے پن تنگ تھی دے پن کیونکہ جڑے سننی ہوں دے نا وہ زدی نہیں ہوں دے علماء کو بھی عرض کرے صدرائی میں اگے جڑے فرنٹ تے بیٹھو
تھوڑے تھوڑے حرکت جا کرو تاکہ برکت تھی پوسی یہ حرکت ہے برکت تھوڑے ہفتے تھی آؤ محبت ونڈو تاکہ ماشاءاللہ قبلہ مفتی صاحب دی محبت ہے اتنی رات دی سردی دے اندر اتنے علماء دا اور حضور دے اشاق دی اس جماعت کٹھی تھئی ہے اللہ سب دی حاضری قبول فرماوے انسان جلے دنیا تو ویندے نا اندے نال ترائے چیزیں وینجن دو واپس آوینجن ایک نال ویندی ہے ایک انسان دے اہل و عیال ویندن لیکن جڑی ہون جلدی تھی دی اندی ہے تے او بھی ان قریب شاید ختم نہ تھی بجے اور قبر دے اندر لٹا کے واپس اندن ایک انسان دا مال ویندے او مال جڑا کچھ کٹھا کیتے لنگین کوئی سامان ہے کوئی کشا ہے وہی واپس کھٹڑا واپس اندے اگر قبر دے اندر کوئی ویندن دے اعمال ویندن اعمال انسان واسطے بہت ضروری ہیں ان دے وچوں ایک او نعمت خدا دی جڑا رب دا کلام ہے قرآن قبر اچ ویندے حاضر بیٹھے ویندے سناواں چاہا سبحان اللہ کیا بات ماشاءاللہ اللہ اکبر کبیر من لجبال نبی دا غلام توجہ کری من حضور فرمائے او قرآن پڑھن والا قرآن پڑھاون والا کون جدے بارے میرے حضور نے فرمائے خیرکم من تعلم القرآن وعلم میرے حضور فرمائے تو دے وچوں بہتر ہوئے جڑا قرآن پڑھ دے تے قرآن پڑھیں دے تے قرآن پڑھن والا پڑھاون والا او قرآن دی ویل دیون والا محبت کرن والا مصلی تے کھڑ تے قرآن سنن والا توجہ کرے سی میرے حضور فرمائے جے کو قرآن دے نال پیارے فرمائے سنو اولاد بے وفا قبر دے اندر نہیں گئی تیرا مال تے کوٹھیاں تے بنگلے بھی قبر دے اندر نہیں گئے کوئی چیز نہیں آئی میرے حضور فرمائے توجہ کریں جائیں قرآن نال یاری لئیے جلے بندہ قبر دے اندر ویندے تے جلے فرشتے اندر جڑے پاسوں فرشتے اندر رب دا قرآن اگوں کھڑ ویندے اگر فرشتے سران دی آلے پاسو آمین تے قرآن سران دی آلے پاسو اگر فرشتے پیرے آلے پاسو ونجن تے قرآن پیرے آلے پاسو اگر سجے ونجن تے قرآن سجے پاسو اگر کھبے ونجن تے قرآن کھبے پاسو او حضور دے غلام آسان جتوں فرشتے آمین قرآن گوا کے آدھے او سوال کرانا لے ایکو آرام کرن دے ہو تو سب کچھ دے جلو میں غلام دا تعارف کریں دا جلو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت قرآن علماء اہل سنت قرآن با وفائے میرے حضور نے جو فرمائے حضور دا فرمانا ساڑے نبی دی زبان ساڑے واسطے قرآن او بدبخت جڑے آدھن قرآن کافی ہے حدیث دی ضرورت نہیں میں انہیں گوادا ساڑے نبی دی زبان ساڑے واسطے قرآن ساڑے نبی دی زبان ساڑے واسطے قرآن کسے غور دا بیان چنگا لگ دائی نہیں کسے غور دا بیان چنگا لگ خولج پال نبی دا غلام میرے حضور فرمائے قرآن جھگڑا کرے سی تے اللہ دی بارگاہ دے اندر فرشتے عرض کرے سن اللہ جتوں وینو قرآن اگوں ہے رب فرمے دے جڑا قرآن اگوں آیا کھڑے اے کتنی باوفائے قرآن باوفائے دمشق دی زمین کو لو پوچھ کوفے دے بازار کو لو پوچھ او پھڑ کر بلا دے اندر سر وچوں قرآن دی آواز ہے میرے پیر حسین دے سر نے دسائی یاری لوائے اگر دھڑ الگ ہو سی دے قرآن کٹھے ہو سی
قبر دے اندر بھی قرآن کٹھے تے جنہیں قرآن واسطے محنتاں کیتیاں جنہیں قرآن نال یاری لئیے رب نے مقام کیا دیتے اور سر لجپال نبی دا غلام آؤ جی میں اسلام دی تاریخی میں مدرسے دی تاریخ ہے آئے آئے آج بھی میرے محبوب کا تیار کردہ مدرسہ آج بھی اپنی حالات ہے حضرت نشان ہیں نا حضور نے مدرسہ قائم کی تھے خود میرے حضور نے قرآن پڑھائے صحابہ نے پڑھی قربان جاؤں حضرت عثمان غنی سین رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن مرض کہتے حضور اج میرے گھر تشریف گھن جو لوہانا تے میں قدم قدم تے غلام آزاد کر چھوڑا میرے حضور فرمائے عثمان آج وانج میں مصطفیٰ تیرا مہمان کھان توڑی وانج کے پوچھے کریں دے آقا کر لے ہو سو یا کوئی غلام ہی ہو سن حضور فرمائے میں بھی ہو سا رو بہترین مہمان بھی ہو سا توجہ ہے تو سناما چاہتا اللہ اکبر کبیرہ جنن جوان گھر گئے بیوی گھڑس ہے مبارک ہوئے میرے حضور رحمت للعالمین مہمان بن کے آدھے پائن تیاری تھی گئی ہے گھر کو سجایا گئے جب لے کھانے دا ٹائم تھا میرے حضور فرمایا عرض کریں دن حضرت عثمان غنی میں جو گیا حضور دی بارگاہ دے اندر مت پچھنا کی دے فدا کا ابی و امی یا رسول اللہ کھانا تیار ہے مہربانی کرو تشریف گن جلو میرے محبوب فرمائے عثمان من مدرسے دے اندر دو عالی شان مہمان بیٹھے انہیں کو سڑا ارے میں سوچے نا میں نا ایک کون مہمان تھی سکتے ایک عالی شان جنہیں کو میرے حضور فرمے دے پائن آدھے لوگوں جلنے میں گیا صفہ دے مقام تے دو غلام بیٹھے نے حضرت سلمان دو جا حضرت بلال اللہ دا قرآن بیٹھے پڑھ دیں دوڑ بیٹھے کریں دیں میں اتھیں چیخے میں کہ کاش آج میرے کولو دولت نہ ہویا مہینہ علی کار مسکین ہوا آج میں بھی طالب علم ہوا جن کو حضور نے ایجری عزت عطا کی تھی آدھے وہ حضور دے غلام و جلو محبوب سرے دے پائن جنہاں کملی والے دے قریب آئیں حضور فرمائے چلو چل دے آئے ایک پاسوں حضرت بلال ہیں دوجے پاسوں حضرت سلمان ہیں میرے حضوری میں ہتھاں وچ ہتھ پاک ٹھری ہیں فرمائے نے انہیں دی شان دا پتہ کہیں کو کہیں نہیں فرمائے عثمان اج میں انہیں کو گل کے جلدان دا سامنا چاہنا یہ دولت مند ہونا ضروری نہیں مصطفیٰ دا غلام ہونا ضروری ہے بڑے بڑی دولت مند آئیں چلیے گئیں تے قبریں دے نشانی مٹ گئیں لاہور دی سرزمین راوی دے ایک کنارے بادشاہ دی قبر ہے لاہوری راوی دے دوجے کنارے دوجے بادشاہ دی قبر ہے ایک بادشاہ دی قبر تے سارے دیوار جواری پہ راندن لڈو کھیٹ دن اوہ مغل بادشاہ ایک او بادشاہ ہے جتا روحانی لنگر بھی مل دے جسمانی لنگر بھی مل دے دیوے سمجھ نہیں ہے اون جانے تے حکمرانی کی تھی داتا صاحب نے دلی تے حکمرانی کی تھی جنہیں جانے تے حکمرانی کی تھی انہیں دے نام مٹ گئے جنہیں دلیں تے حکمرانی کی تھی آج بھی پوری لاہور دے اندر جن کو جگہ نہ ملے روٹی نہ ملے میرے حضور داتا صاحب دا آستانہ آگے رات دے 1 بجے ون 2 بجے ون جے جیرے دولت مند ہیں جے جیرے سخی ہیں ہر کہیں دی روٹی دا وقت ہے وقت بعد نہیں مل دی اور جو لوں جا دے میرے محبوب دے غلام حضرت داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ دے مزار دے رات دے 1 بجے ون 2 بجے ون دوپہر کو ون سویرے ون لنگر چلدا جو پائے میں اپنا موضوع بیان کر عرض کران او حضرت بلال جلے بکریاں چراون ویندے رب دا قرآن پڑھ دے ساری دیوار سبق یاد کریں دے آدھا کرے ما انزلنا علیہ
عليك القرآن لتشقى او جدن قرآن پڑھ دے ایک نوجوان جدنا سادے ایمیں لکڑ قریب کر گیا دے بلال دساو تو سارے نال گالی نہیں کریں داو سارے نال علویں دا نہیں ساری دیوار کیا کریں نہیں حضرت بلال دے مرب دا کلام یاد کریں نا آدھے سنا تا سہی جنن قرآن سنوائے لکڑ سٹھیے آدھے بلال مہربانی کر میں کو بھی قرآن سکھاؤ آدھے جلول کو قرآن بھی سکھاواں تے صاحب قرآن دا دیدار بھی کراواں جنن حضور تے غلام حضرت بلال کھل کے روانہ تھے مدینے دی سرزمین جرلے آئے محبوب دا مکڑا ڈٹھے اکھا بھی جو نیر آگئے کلمہ پڑھ گئی دل عرض کریں دے آقا میں تھوڑا کلام رب دا کلام سنیے تھوڑے غلام کو سنیے مہربانی کرو وہ کلام میں کو یاد کرو جڑا تھوڑا بلال پڑھ دے اللہ اے مدارس اس ٹائم پوری دنیا دے وچ جو سب تو وڈی این جی اوز ہے اے سلاب این جی اوز آئین ہون بھی ہیں ان دے وچ رپورٹ آئین کہ 10% کرپشن ہے کی تہیں 20% کرپشن ہے کی تہیں 50% ہے ایک یہ درویش ہیں جتا کرپشن دے 1% ہے کہنی لکھاں لوگ علم بھی حاصل کریں دے پہن روٹی بھی کھن دے پہن کہیں دا 10 سال دے بعد لگ دے کہیں دا 6 مہینے لگ دے کہیں دا رمضان شریف سخاوت بھر دیے جدن تائیں دیکھنا ہوئے نا والمدرسے آج تا صبح و شام مصطفیٰ دے غلام لنگر کھان دیتا ہے کہ نہیں مجھ دا صحیح یہ لمک زیادہ ہے تے قبول ہے تھوڑا ہے تے قبول ہے مرچہ زیادہ ہے تے قبول ہے گوشت آئے تے قبول ہے جو دال کھڑی رہ گئی ہے مہینہ تے اوف نہیں کی تھی پتہ نہیں لگا احتجاج کہیں نہیں پہلے مدرسے والا لکھن کے دسا دیں دے اتھا آکے احتجاج نہیں کرنا جو ملے تے جڑا نبی دا دین سینے نہ لئی وے دے دے میں ٹکر کھاما نہیں آیا مصطفیٰ دا دین پڑھانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت قرآن علماء اہل سنت اللہ اکبر کبیرہ کیوں جیا منظر جنگ میرے حضور قرآن پڑھائے او قرآن پڑھ دا بیٹھے ساری دیوار قرآن پڑھ دے عرض کریں دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اجازت دے میں یوں قرآن اپنی قوم کو سناونا چاہتا میری امائی میں قرآن سناونا چاہتا ہوں میرے حضور فرمائے ساتھ جی میں تیرا دل کے خیال کری جمان جو گئے آج حالات بیت رامیں آج نخرہ کائنی یونیورسٹی بھی چھٹی تھی وے دے منظر ڈیٹھیا کہ نہیں مدرسے بھی چھٹی تھی وے دے منظر ڈیٹھیا اگلے دیارے گورنر نے تقسیم کی جن اسناد پروفیسر عبداللطیف چشتی بھی بیٹھے مدرسے بھی پڑھے دے کالجے ویچ بھی پڑھے دا بیٹھے جنن طرح اللہ کے تعلیم تے ایک پاسوں کرونا لگ دے پائیں روجی پاسوں صدقہ و زکاة پیا تھی دے انہیں دے نوجوانے کو دیکھا آج جڑے عدالت والدین گائے کھڑیں پانچ پتہ کر انہیں دے پترے دی تعلیم کیڑی ہے جڑے ابے دے اممہ کو کھلے کھڑے مرے دھن مانج پوچھ کیا انہیں دی تعلیم کیڑی ہے آج زمین دے ہوتے اگر کئی دے قدم چمی دے پائیں اگر کوئی خوشی نہ لے تو انہیں دا بیٹا حافظ قرآن ہے انہیں دا بیٹا عالم دین ہے اے عالم دین کتھوں بڑھیں اے گورنمنٹ دے خروڑے خرچے وچوں نہیں بڑھیا اے تیرے صدقہ و زکاة دے اندر بڑھے میں پوچھنا چاہتے مدرسے کیا دیتے مدرسے عبدالستار خان نیازی جیاں جوان دیتے مدارس نے اشا احمد نورانی جیاں جوان دیتے مدارس نے علامہ خادم حسین رضوی جیاں لال دیتے ایک تیرے یونیورسٹی وچوں نہیں اے مدرسے دے وچوں ہے جڑا ایک گال کرے تے کفر کھمن لگ ونجے تیرے ایٹم پمپ نے اتنی حشمت نہیں کی تھی جڑے محمد مصطفیٰ دے غلام نے کمال کی تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تاجدار ختم نبوت جگر گوشہ پیر پٹھان
तमाम हजरात तशरीफ रखो, तमाम हजरात तशरीफ माशाअल्लाह जिगर गोशे पीर पठान पीर तरीक़त राबर शरीयत हुजूर किबला ख्वाजा अब्दुल मनाफ सुलेमानी साहब आप तशरीफ गहनन अल्लाह आप दा साया सारे सरों ते कायम दायम रखे तौसे शरीफ दी सरजमीन ते आप दा एहसान है इतनी अजीम मदरसा बना के आले सुन्नत दी बका दी जेरी जंग लड़दे पैन अल्लाह आपको इस्तकामत अता फरमावे मेरा सुभान अल्लाह जल्ले जवान घर गए कुरान सुनाए तवज्जो है मैं इख्तिसार क्या करे अब्बा फौत थी गए बच्चा यतीम है चाचा मजूसी है वालदैन दे घर जल्ले गए रब दा कुरान सुनाए मां पुछदी पुत्र क्या है सुभान अल्लाह अम्मा ये रब दा कलाम है सुभान अल्लाह आगे कितों याद कराया कि मदीना तो मुनव्वरा कहीं पढ़ाया कि मोहम्मदुर रसूलुल्लाह सुभान अल्लाह अम्मा रो पे फरमाए पुत्रा तू यतीम है तेरी जायदाद चाचे कोलो है मैं बेवा औरत तेरी क्या मदद करे नहीं आऊं इवें कर कलमा छोड़ दे कुरान छोड़ दे वरना चाचा तेरा बचे सी कहना तेरे नाल हशर करे सी तेरा दुनिया ते वारिस कोई नहीं आदे अम्मा परेशान न थी एक कुरान छुटन नाला नहीं अगर जुल्म करे सी जान तुहाडे हवाले दिल दे जुबान मुस्तफा दे हवाले सुभान अल्लाह आज थोड़ी जी परेशानी आवे तो चीखण पाए वेले खत्म नबूवत दा मसला है एक मौलवी को छापा लगे तो 15 थाने पहुंच गए सारा लब्बैक नाल वास्ता कहे नहीं लब्बैक ने डोरी नहीं की थी डाका नहीं मारिया लब्बैक ने कहीं दे बच्चे अगवा नहीं कीते भत्थे नहीं कीते नजराने नहीं कीते खाली झंडे ला के धोखा नहीं कीता कहीं जाते सारे कायद दुनिया तू चले गए उन्हें दा साहिबजादा मौजूद है कहीं जाते बोली नहीं लगी इस वास्ते सिर्फ इहो काम कीते खत्म नबूवत ते पाया भी नहीं ते खत्म नमूस रिसालत दी चौकीदारी की सारे बाबा जी दी क्या बात सारे बाबा जी दी क्या बात सारे बाबा जी दी क्या बात मन सब नबियत फाकतुलु मन सब नबियत फाकतुलु ताजदार खत्म नबूवत जिंदाबाद जिंदाबाद खत्म नबूवत जिंदाबाद ताजदार खत्म नबूवत जिंदाबाद माशाअल्लाह कुर्बान जाऊं दिल लगे ना चाचे को पत्ता मर्दान अरब दे अंदर ये वाक़या मौजूद है अब्दुस्तार हमदानी हिंदुस्तान दे बलुक सारे बुजुर्ग हैं उन्हें फरमाया कि जले चाचे को पता लगे हाथ मजूसी पिछे उदे को जेड़ा कुछ था कीते हत्ता के धुन नहीं लइए बाद उत्ते चढ़ा के फिराया गए ते जिस्म को जलने लगी है ना भाज ता पहुंचे ते जिस्म दे विचों पगली जिस विचों बदबू फैलिए ते जवान दे करीब आके उनकी मां को घेरने फरमाया आखिरी वक्त है सारा फैसला है अगर ये कलमा न छोड़ा कुरान न छोड़ा ते असाई को बचे सु कहना सारे एक पासे थी गए मारो दिए ये फरमाए पुत्रा उंडेगी दी मैं तेरी मदद नहीं कर सकी मैं तेरे क्या कर सकती हूँ बेवा औरत आओ मेहरबानी कर कुरान छोड़ दे कलमा छोड़ दे ना ते मैं खुदकशी करे नहीं आओ मैं आके भुख हड़ताल करे नहीं आओ इनके अलावा हल कहीं नहीं मेरा आखिरी फैसला ही अगर कलमा छुड़े नहीं दे तेरी मदद करे नहीं आओ वरना मैं तेरे नाल नहीं इवें जवान ने आके अम्मा आखिरी फैसला सुनवा दीते मेरा आखिरी फैसला भी सुन गया उन्हें के हुन शेर बर्फ पगे लइए भात धुनी जो लइए ते मनी बैठे उन्हें रस्से खोलियन अलग थी वन मां को दसा क्या दसावना चाहते जवान के लुकन की जरूरत नहीं मां नाल मुखातिब थाए आदे अम्मा अगर तेरा फैसला आखिरी है तो कुछ नहीं कर सकती मेरा फैसला भी
فرمائی آخری سون آکھے کیڑا فرمائے تم ایک مائی میری ایک جانے اگر یہ جیاں کروڑا ماوا تے کروڑا جانا بھی قربان کرنے پومن ماں محمد مصطفیٰ تے قربان کر چھڑے دا میرے بریلی دے تاجدار نے بھی آکھیا کو تو سنا ماں چاہ سبحان اللہ پر میں نے صحابہ دا نعرہ کرنو تیرے نام پہ جان فدا کرو تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا دو جہاں سے بھی نہیں جی بھرا کرو کیا کروڑوں جہاں نہیں بخدا خدا کا یہی ہے در خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مگر جو یہاں سے ہو وہ وہاں سے ہو جو یہاں سے ہو وہ وہاں سے ہو جو یہاں نہیں وہ وہاں نہیں بخدا خدا کا یہی ہے در ایو در جتا ابو بکر آئے تے صدیق اکبر بنے عمر آئے تے فاروق اعظم بنے عثمان آئے تے ذوالنورین بنے علی آئے تے حیدر کرار بنے سلمان آئے تے اہل بیت بن گئے بلال آئے تے امت دا سردار بن گئے حضرت سیدنا فاروق اعظم دا زمانہ ہے تے کہیں دشے سونا بلال آ گئے فرمانے سارا سردار آ گئے آخو جو سبحان اللہ آپ نے فرمایا سارا سردار آ گئے انہیں کہ سونا 32 لاکھ مربع میل دے حاکم تساں اے سردار کی میں فرمائے اے سرداری میں عمر نے دیتی میرے مصطفیٰ نے دیتی آخری جملہ اجازت ہوئے دیکھا جا آج بڑے بڑے لوگ آدم سی پیسہ ہو سی دی عزت ہو سی اگر چاند پیسے ہیں تو رشتہ دار بھی ہیں اگر کوئی پیسے ہیں تو عزت بھی ہے ورنہ بغیر پیسے دے کوئی عزت کا نہیں میں کہ کوڑے اگر عزت مل دی ہے تو نبی دی غلامی ہے اگر عزت مل دی ہے تو دین اچ مل دی ہے ذرا دین کو سیننا لا دا صحیح بےمانہ دین تیرے کو لکھانی اس تا تلاش ودا کرے نہیں خرید دا ودے اس تا خریدہ نال نہیں مل جان نبی دی غلامی نال مل جان جنازے وڈے دیکھ کے پریشان تھا تیرے ملک دے وزیر اعظم رہنا لاکے یہ کچھ لوگ کیوں ہیں ایڈو مولوی فوت تھائے تے منار پاکستان کروڑا لوگ میری بیگم فوت تھائے تے چند لوگ اتھائیں وال جواب رتنے علماء فرمانے وے ظالمہ جنازے دولت نال نہیں بن دے مصطفیٰ دی غلامی نال بن دے مخلوق اندی عزت ہے تے نبی دے دین ہے جلے حضور نے فتح مکہ تھا نا تے 10,000 دا مجمعہ صحابہ دا اور صحابہ بھی او جنہیں سب کچھ نبی دے نا دے قربان کر چھوڑی خالی نعرے نہیں مارے نعرہ کچھ تے اندر کچھ تقریر کچھ تے کردار کچھ دعویٰ کچھ تے دلیل کچھ صحابہ نے جو آنکھیں کر کے دکھائے 10,000 صحابہ اور جلیل و قدر صحابہ بڑے بڑے امیر کبیر قریش سارے سر جھکائی کھڑے سونا آدان کون دے وے میرے حضور فرمائے میرے بلال کو سلام یہ واقعہ دے بہت سنی ودے ہو لیکن میں قبل امیر المجاہدین کو لو جڑا سنی وہ سنوے داتی ہیں جلے حضرت بلال قریباً نے میرے حضور پوچھے بلال آج پچھوں کیوں کھڑے ہیں آج سارے نال کیوں کہنے میں آقا اپنے اوقات کو ڈٹھی کھڑا ایو تے مکہ دا شہرہ جتا سا چکیاں پیندے ہاں سے رات کو چکیاں پیندے ہاں سے لے کو بکریاں چرہندے ہاں سے تے جانورے دکار سارے کو رکھا میں دا نہ روٹی ہے نہ بستر ہا کچھ بھی نہ ہا میں سوچے بلال اتھائیں تے سارے راتاں چکی پیچھے نہیں آج میری کیا مجال کہ میں قریش تے کٹھے کھڑا جلیل و قدر صحابہ دے کٹھے کھڑا میرے حضور دے اکھا میں جوان سوا گئے
فرمانے بلال بس جو کعبے دی چھت تے اذان ہی دے جلے چاہیے نا کعبے دی چھت تے میرے حضور نے 10,000 مجمع وچ کھڑ کے سوال کیتے فرمایا دسو اے بلال کو عزت کتھوں ملی ہے یہ عزت نسب دی فرمایا میرے بلال غلام ابن غلام ابن غلام اگر عزت دولت دے نال ہے کہ میرے بلال کا کچھ بھی نہیں اگر عزت اگر شان و شوکت حسن نال ہے کہ میرے بلال کو ظاہری طور پہ حسن بھی نہیں فرمائے سنو آج کعبے دی چھت میں چڑھ کے بلال کو جیڑی عزت ملی ہے نہ نسب دا کمال ہے نہ دولت دا کمال ہے نہ حسن دا کمال ہے بلال نے دل و دین کو قبول کیتے محمد مصطفیٰ دی غلامی دا کمال ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت قرآن علماء اہل سنت الحمدللہ اس سال صرف میرے 2 اضلاع دے اندر تقریباً 14,500 طلباء دی تعداد دا اضافت ہے جتنا میں امتحان کی دے مدارس آگن لوگوں کو پتہ لگ گئے اگلے دیاڑے میں نیٹ دے کھڑی ہے گورنر نے تقسیم کی دی جڑی میں ابتدا وچ گال پیا کرے نامی کتے یونیورسٹی ہے ڈگری دیتے اندے کو صحافی کھڑے ہیں وہ سارے کو پوچھ دے رہے گا تریجا کلمہ سنا وہاں ذہن اچ کہے نہیں ذہن اچ کہے نہیں ذہن اچ کہے نہیں لائن جو لگی ہے پئی گئی ہے ایک آ گئے وہ سنا رہی چاہ صحافی پوچھے وہاں کہ تری پوری قوم گئی ہے کہیں کو یاد کہنا تائیں کتھو کی تیا وہ جڑا جملہ ہے کہ نا وہ پلے بدھن دے وہاں کہ میں غریب دا بچہ ہمیں نال میجی صاحبہ مسجد دا چھوٹے لا میں پڑھن وینا ہمیں میں کو کلمہ ہوں یاد کرا چھوڑا جیڑا کلمہ میجی یاد کرایا ہن اتھن کم میں فرمایا انہیں اتھن کچھ نہیں کیتا فرمایا نا اے بچپن ہے جو میجی مسلح دے بہن والے دا کمال ہے جیڑا 10,000 تنخواہ گھن کے جنازہ سکھیندا بیٹھے قرآن سکھیندا بیٹھے دین سکھیندا بیٹھے تے لوگ انہاں تیر بھی ہوں دی طرف